سکھ دے سجن تے ناں دے بیلی، میں اج تائیں، یار ثناء اللہ، دکھ کاج میں ٹھیک ہن اندر دے دکھ، جداں بیلی آتش تاں زبان ہو گئے۔ دکھ کاج میں ٹھیک ہن اندر دے دکھ، جداں بیلی آتش تاں زبان ہو گئے۔ انے سمجھی ملخ دی اکھیاں وچ، شودے کئی شرفا بدنام ہو گئے۔ تے اگے کئی شوقین محبتاں دے دنیا تے ویکھ نیلام ہو گئے۔ للہ رکھیا انجم تاں سنگت رہی، سچی کیتی ختم کلام ہو گئے۔ میں دعوت سخن دے رہیا بہت اچھے لکھاری، ساڈے مہمان شاعر جناب فلک شیر نوید صاحب، جناب فلک شیر نوید صاحب۔ جملہ احباب ذی وقار، السلام علیکم۔ جھاڑ کریاں بن دے بوٹے، پیر چنڈے کنڈیاری۔ جھاڑ کریاں بن دے بوٹے، پیر چنڈے کنڈیاری۔ کائیوں دے مڈھ برہیوں بولے، ڈردی جان وچاری۔ کائیوں دے مڈھ برہیوں بولے، ڈردی جان وچاری۔ باز حرص دے مارن جھاٹاں، اوکھی دنیا داری۔ پیرو پیر نوید ازمائشاں، فضل کریں رب باری۔ صدق نوید خدائی جس توں، اس دا ناز حسین۔ صدق نوید خدائی جس توں، اس دا ناز حسین۔ سر بریدہ کرت سناوے، ایسا راز حسین۔ اور زاہد، عابد زاہد رو رو آکھن، واہ پرواز حسین۔ تیراں لاندی بارش دے وچ پڑھی نماز حسین۔ نعت غزل پیش کر رہا کہ سبب سارے کیویں دساں محبت دی تباہیاں دے۔ سبب سارے کیویں دساں محبت وچ تباہیاں دے، سجن اکثر لٹیندے رہے سجا ہتھیار پھاہیاں دے۔ سجن اکثر لٹیندے رہے سجا ہتھیار پھاہیاں دے، اور ملا کے بیج مٹیاں وچ سدا اپنے مقدراں دا۔ سر، کائنڈلی سر۔ ملا کے بیج مٹیاں وچ سدا اپنے مقدراں دا، بھروسہ رب تے رکھدے ہن میرے دہقان واہیاں دے۔ بھروسہ رب تے رکھدے ہن میرے دہقان واہیاں دے۔ اور میں طوفاناں دی زد وچ آں کسے کمزور رکھ وانگوں۔ میں طوفاناں دی زد وچ آں کسے کمزور رکھ وانگوں۔ میری راہنی ڈنگراں نوں، توں مالی بن کے ڈاہیاں دے۔ اور کدی مہیوال یاد آندا اے، کدی بجلی دے سر سچے۔ کدی مہیوال یاد آندا اے، کدی بجلی دے سر سچے۔ چناں دی من تے جد ویکھاں، بوٹے بن کے کاہیاں دے۔ بہت شکریہ۔ اور نوید اپنی او سدھراں دے جنازے روز چیندے ہن۔ نوید اپنی او سدھراں دے جنازے روز چیندے ہن۔ زمانے وچ بڑے اوکھے سفر غربت دے راہیاں دے۔ نوید اپنی او سدھراں دے جنازے روز چیندے ہن۔ زمانے وچ بڑے اوکھے سفر غربت دے راہیاں دے۔ وس وس نی بدلی ساون دی، ساکوں مست نظارے ویکھن دے۔ وس وس نی بدلی ساون دی، ساکوں مست نظارے ویکھن دے۔ کیویں شجر نوید سنوردے ہن جٹ روپ پیارے ویکھن دے۔ اور کیویں اجڑی روہی وسدی ہے، اوہدے کرم نیارے ویکھن دے۔ کیویں ہرن پیاسے خوش ہوندن، کجھ خواب وسارے ویکھن دے۔ اور دوہڑا اک سنائی جاواں کہ اوکھے پیار دے شوق اچ سفر کیتن، مندھی اکھ دے سندر نگر تائیں۔ اوکھے پیار دے شوق اچ سفر کیتن، اوندی اکھ دے سندر نگر تائیں، دل یار دے پیار اچ چور تھیا، لگا عشق دا تیر جگر تائیں۔ اور اوندی نیت نوید خدا جانے، ساڈی سوچ صرف دلبر تائیں، اساں اپنا سلامت رکھنا اے سجناں دے نال قبر تائیں۔ حالات حاضرہ تے کہ انسانی روپ درندیاں دا پیا ساہ ساہ نال ڈراوے۔ انسانی روپ درندیاں دا پیا ساہ ساہ نال ڈراوے۔ چودھار نوید ہن خونی منظر، دیس اپنا کھاویں بھاوے۔ اور کتھوں دور فاروقی اج لبھیے، ہر اکھ شودی سدھراوے۔ پئی جکڑی اے قوم غلامی وچ، اینوں کون آزاد کراوے۔ ماں بولی دے پرچار واسطے آخر تے جناب کہ مٹھی بولی بول پنجابی، مٹھی بولی بول پنجابی، کناں وچ رس گھول پنجابی۔ ساڈی اے ماں بولی سجنا، نہ پیراں وچ رول پنجابی۔ اور رکھ کے سوچ بزرگاں والی، صوفی رنگ دی گول پنجابی۔ اور وچ تاریخ سلامت دسے، ہووے جگ پرچول پنجابی۔ منگ نوید ہمیش دعائیں، زندہ رہے انمول پنجابی۔